محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ تسی سارے بندے واقف ہو کہ نبی پاک علیہ السلام دے دو پھول نے، ایک پھول دا نام حسن ہے تے دوسرے پھول دا نام بولو تہاڈی آواز گونجنی چاہیے۔ میں جڑی گل پوچھاں اچھی آواز نال جواب دینا ہے۔ نبی پاک دے دو پھول نے، ایک پھول دا نام حسن ہے تے دوسرے پھول دا نام حسین رضی اللہ تعالیٰ۔ اس گل تو بھی تسی واقف ہو کہ جنت دے دو شہزادے نے، ایک شہزادے دا نام حسن ہے تے دوسرے شہزادے دا نام حسین رضی اللہ تعالیٰ۔ اس گل تو بھی تسی واقف ہو کہ سیدہ فاطمہ اور جناب علی رضی اللہ تعالیٰ عنہ اولاد تے انہاں دی اور بھی ہے، لیکن معروف دو لال نے، ایک دا نام حسن ہے تے دوسرے دا نام بولو حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ ساریاں گلاں دا جواب تسی اچھی اچھی دینا ہے۔ ہن اے میں تانوں پوچھن لگا کہ سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت کیڑی تاریخ نو ہوئی ہے؟ بولو بس محرم نو پھر اچھی بولو۔ ہاں حضرت حسین دی شہادت کیڑی تاریخ نو ہوئی ہے؟ بولو 10 محرم نو۔ ماشاءاللہ۔ ہن پھر تسی اچھی جواب دینا ہے کہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت کدوں ہوئی ہے؟ اچھی بولو بس بس۔ چلو یہ دسو بھی حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ پیدا کدوں ہوئے نے؟ بس کوئی ایک ادھا بندہ۔ میرے محترم بھائیو، کیا حضرت حسن جنت دے شہزادے نہیں نے؟ کیا حضرت حسن نبی پاک دے پھول نہیں نے؟ کیا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ دے بیٹے نہیں نے؟ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے اکھاں دے تارے نہیں نے؟ پھر ایک کی وجہ ہے کہ حضرت امام حسین دا تذکرہ تے سانو سارے نو پتہ ہے تے امام حسن دا سانو پتہ ہی کوئی نہیں۔ اسی لکیر دے فقیراں، اسی لکیر دے فقیراں، جو سانو ٹی وی دسے اسی او دے مگر چلنا ہے، جو سانو سوشل میڈیا دسے اسی صرف او دے پیچھے چلنا ہے، سانو جڑی گل دا پتہ ریڈیوے تو لگے اسی او دے مگر چلنا ہے۔ 10 محرم الحرام آندھی ٹی وی اتے، ریڈیو تے اور جناب سوشل میڈیا تے، فیس بک تے، واٹس ایپ تے، مسینجر تے، پاکستان دی گلی کوچہ بازار ہر جگہ جگہ تے ہر بندہ اس بات تو واقف ہوندا ہے کہ آج 10 محرم الحرام ہے، آج حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی ہے۔ کتنی عجیب بات ہے کہ جدو حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوندی ہے یا آپ دی ولادت ہوندی ہے، او دا سانو پتہ ہی کوئی نہیں۔ چلو کوئی ہور بندہ تنج کرے تے چلو ماننے ہاں کہ انہاں دے دل چ کوئی گل ہوئے گی، یا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے بارے کوئی نہ کوئی انہاں دے دل چ بات ہوئے گی۔ ساڈے دل چ تے کوئی بات نہیں نا، اسی تے دوواں شہزادے نال پیار کرنے ہاں، تو پھر دی وجہ کیا ہے؟ اسی کیوں نہیں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے بارے معلومات رکھ دے؟ تو میرے محترم بھائیو، ای بات آج سیالکوٹ دے اس پنڈال دے اندر میں تو انہوں اے فکر دینا چاہنا، اے درس دینا چاہنا، نہ ٹی وی دے مگر لگو، نہ کسے فیس بک دے مگر لگو، نہ کسے سوشل میڈیا دے مگر لگو، کیونکہ اہل حدیث دی محبت اہل بیت نالے، اور اہل حدیث دی محبت اصحاب رسول نالے، اہل بیت دی محبت ازواج نبی پاک علیہ السلام دی بیویاں نالے، اور اہل بیت نبی اہل حدیث دی محبت حسنین کریمین دے نالے۔ لیکن ساڑی محبت دی بنیاد نہ ٹی وی ہے، نہ ساڑی محبت دی بنیاد ریڈیو ہے،
نہ ساڈی محبت دی بنیاد سوشل میڈیا ہے، نہ ساڈی محبت دی بنیاد انج نہیں چلو تم ادھر کو جدھر کی ہوا ہو، اقولو کما یقول الناس، جی میں لوگ کہن مگر اسی انج کہندے چلے جائیے۔ یاد رکھو اہل حدیث اہل بیت نل حسنین کریمین نل محبت کر دینے، لیکن ساڈی محبت دی بنیاد اللہ دا قرآن ہے، سچے نبی دا سچا فرمان ہے۔ اس واسطے اسی دونوں نال پیار کرنے ہاں۔ تو میں بالکل مختصر وقت دے اندر گمنام شخصیت حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے تھوڑے جے مناقب تے تھوڑا جا انہاں دا تعارف تو اڈے سامنے پیش کر کے اجازت چاہواں گا۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد حضرات محترم، کوئی مجلس ہوئے، کوئی محفل ہوئے، کوئی پروگرام ہوئے، کوئی دعا ہوئے، کوئی خطاب ہوئے، کوئی تقریر ہوئے، میرا ایمان ہے ہر خطاب اندر، ہر تقریر اندر، ہر جلسے اندر، ہر دعا اندر اللہ دی حمد بھی ضروری ہے تے نبی پاک تے درود پڑھنا بھی ضروری ہے۔ اللہ اللہ محفل وچ آقا دی، محفل وچ آقا دی او گل بات ضروری ہے، محفل وچ آقا دی او گل بات ضروری ہے، او جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے۔ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، او جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے۔ اور کوئی مننے یا نہ مننے، کوئی مننے یا نہ مننے، اے ساڈا تے عقیدہ ہے، او دا ذکر او دا چرچا، او دا ذکر او دا چرچا، او دن رات ضروری ہے، او جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ، حضرات محترم غور کر دے جانا، سیدنا حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسن دی کنیت ابو محمد ہے، ابو محمد حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی کنیت، اور آپ 3 ہجری دی اندر یعنی نبی پاک علیہ السلام نو ہجرت کیتیاں 3 سال گزر گیا سن۔ مدینہ منورہ دے اندر رمضان المبارک دی 15 تاریخ نو حضرت حسن رضی اللہ تعالیٰ نو پیدا ہوئے نے۔ اللہ اکبر، اللہ سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، لما ولد الحسن، فرمایا جدو حضرت حسن پیدا ہوئے نا، جاء رسول اللہ، اللہ دے محبوب پیغمبر میرے گھر اندر تشریف لے کے آئے۔ آقا فرما دینے ارونی ابنی، اے علی مینو میرا بیٹا تے بخاؤ نا، علی مینو میرا بچہ تے دکھاؤ نا، علی مینو میرا نواسا تے دکھاؤ نا۔ حضرت حسن حضرت علی رضی اللہ تعالیٰ بیان کر دینے، میں حضرت حسن نو چکیا، اپنے بیٹے نو چکیا، چک کے نبی پاک علیہ السلام دی گود اندر لٹا دیتا۔ میرے پیغمبر نے حضرت حسن نو اپنے ہتھاں تے چکیا ہے، اور میرے محبوب فرما دینے، ما سمیتہو، اے دا نام کی رکھیا ہے، اس سونے بچے دا نام کی رکھیا ہے۔ تے حضرت علی رضی اللہ تعالیٰ نرد کر دینے، محبوب سمیتہو حربا، میں دا نام حرب رکھیا ہے، میں دا نام حرب رکھیا ہے۔ تے نبی پاک علیہ السلام فرما دینے، علی اے دا نام حرب نہیں، اے دا
دا نام خرب نہیں، اللہ دے محبوب پھر دا نام کیے۔ میرے آقا فرماتے نے اے علی میں نات کے بہینے دا نام حسن رکھیا ہے، حسن رکھیا ہے۔ کائنات دے لوگوں میرا تے میری جماعت دا کی دائے، میرا پیغمبر آپ نہیں بول دا، اللہ دی مرضی نال بول دائے۔ فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، میرا پیغمبر اللہ دی مرضی نال بول دے، لہذا میں محبت اندر، عقیدت اندر، مودت اندر، پیار اندر آکیں جی کہنا چاہاں گا، چونکہ میرا پیغمبر اللہ دی مرضی نال بول دے، کیونکہ میرے پیغمبر نے جناب حسن دا نام رکھیا ہے۔ پھر انج کہہ لو نا، اے نام میرے پیغمبر نے نہیں رکھیا، اسلم درنا عرشاں والے رب نے رکھیا ہے۔ اللہ اکبر، او کیا حسن و حسین دیاں شانہ، او کیا حسن و حسین دیاں شانہ، سارا جگ ہے اے سارا جگ ہے اے سارا جگ ہے جس دا پروانہ، سارا جگ ہے جس دا پروانہ، زخراب دیاں اکھیاں دا نور دومین، زخراب دیاں اکھیاں دا نور دومین، ہے درد جگر دے پارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ اللہ اکبر اللہ۔ اور حضرات محترم، میں اپنے قائدین دی موجودگی دی اندر اور اپنے علماء کرام دی موجودگی دی اندر اور اپنے قائد دے شہر دی اندر کھڑا ہو کر کے برملا طور تے ڈنکے دی چوٹ اس باب دا اعلان کر دینا چاہنا ہاں، خاص کر محرم الحرام دے مہینے دی اندر بعض لوگ آل رسول دی محبت دا تذکرہ کر کے نال ایک کھپ پا دین دینے، لو جی جڑے اہل حدیث نے اے جناب علی نو نہیں مندے، اے آل رسول نو نہیں مندے، اے نبی پاک علیہ السلام دے صحابہ کرام جناب نبی پاک دے حسنین کریمین نو نہیں مندے۔ حضرات تیزی وقار گل سدھی سدھی گے، گل سدھی آ گھوڑا تے آ گھوڑے دا میدان ایتھے ٹک لگ جائے گا، جنہ دے کروں جنہ دے نا لب جان سمجھ لو او انہاں نو مندے نے، تے جنہ دے کروں جنہ دے نا لبن سمجھ لو او انہاں نو نہیں مندے۔ میں اپنیاں فیملیاں پیش کر سکنا، اپنے خاندان پیش کر سکنا، میں اپنے جناب سارے گھرانے پیش کر سکنا، میرے خاندانہ دے اندر تمام نام موجود نے۔ سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ، حضرت حسین دے نام تے نامے، سید نواب صدیق حسن خان رحمت اللہ علیہ، حضرت حسن دے نام تے نامے، شیخ القرآن مولانا محمد حسین شیخوپری، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے نامے۔ اس وقت سٹیج تے میرے بڑے بھائی موجود بیٹھے نے، انہاں دا نام حسین ہے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے نامے، اور انہاں تو میرے بڑے بھائی دا نام حسن ہے، حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے نام ہے۔ اور ساڑی جماعت دے بہت بڑے شاعر گزر گئے نے جنہاں نو بابا جی سمسام کیا جاندہ سی، انہاں دا اصل نام علی محمد سمسام رحمت اللہ علیہ ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے نامے۔ اور ساڑے ویچ تے علی نام بھی موجود ہے، پتہ لگا سی پاک علی نال پیار کرنیاں، ساڑے ویچ حسن و حسین نام موجود ہے، پتہ لگا سی پیار کرنیاں۔ انہاں دے خاندان پھروڑو خاں جنہ دی پوری ذریت ویچ ابو بکر نام نہیں، عمر نام نہیں، عثمان نام نہیں۔ آج فیصلہ اس بات دے اسی آل بیت نو بھی مننیاں، اسی پیغمبر دے صحابہ نو بھی مننے ہاں، کیونکہ ساڑھے اندر نام موجود نے۔ بولو ساڑھے اندر نام، اور اسی ماننے ہاں، کیوں بھی اہل بیت نو ماندے ہو کہ نہیں؟ ہاتھ کھڑے کرو، ماندے ہو کہ نہیں؟ اور جناب علی نو ماندے ہو کہ نہیں؟ مولا علی نو ماندے ہو کہ نہیں؟ لیکن منن دا انداز ہوندہ ہے۔ ویکھو نا، کسے بندے دا نا جو ہوئے رفیق، دے بندہ انہوں کہے اور رفیقو، تو انہوں گسا لگے گا کہ نہیں؟ اور رفیقی گسا لگے گا کہ نہیں؟ ہن حضرت علی رضی اللہ تعالیٰ
عنہ دا نام تے علی ہے تے ایک ہوں دا لی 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 ایک ہی ہوں دا ایلی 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 ایک ہی ہوں دا ایک آدھی محبت ہے بھائی اے جناب علی نال پیار ہے اسی انجدہ پیار نہیں کر دے اسی نام سدھا لینے جناب علی رضی اللہ تعالیٰ اللہ اللہ کڈا سونا لگدا جے نام علی دا او سبحان اللہ او کڈا پیارا لگدا جے نام علی دا کڈا مٹھا لگدا جے نام علی دا کڈا اچھا لگدا جے نام علی دا کیوں بگیاں نو مننے غلام علی دا اللہ اللہ خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا اللہ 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 میں نام اے شیر پورے پاکستان چ پڑھ چھڑیا اور اس ٹائم پوری دنیا چ گونج رہی ہے لیکن سیال کوٹیو تہاڈی واری بڑی لیٹ آئی ہے لیکن گل میں جتھے بھی شیر پڑھیا نا پڑھن تو پہلے آکھیا اے جڑا شیر میں پڑھیا اے جڑا اگلا شیر ہے نا میں جتھے پڑھیا پڑھن تو پہلے آکھیا اگلے شیر اندر مسلک اہل حدیث دا اور جناب علی رضی اللہ تعالی عنہ دی محبت دا جڑا کرانٹ ہے نا وہ کوئی 150-200% ہے تے جتھے پڑھیا اوتھے کرانٹ انجی لگا ہے محبت دا رزلٹ انجی ملیا تے میں صدقے جامعہ تہاڈا تے ایک تے علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ دا شہر ہے دوسرا قائد محترم دا شہر ہے توانو تے محبت دا کرانٹ 500% لگنا چاہیے ہون ویکھنے پلا توانو کنہ کو کرانٹ لگ دا میں چاہنا وہاں کہ تہاڈی آواز ایس عیدگاہ دے وچوں گونجے اور پورے سیال کوٹ اندر پھیل جائے اور تمام لوگاں نو پتہ چل جائے کہ آج عیدگاہ دے اندر او بیٹھے نے جڑے جناب علی دا نام بگاڑ دے نہیں سچی محبت کرنے والے بیٹھے نے ذرا پتہ لگ جائے گا اللہ اللہ خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلا توجہ حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے توجہ چرسی کی جانے مقام علی دا اور جتھے کچھ کرنا ہے تو انہوں آپ ہی پتہ لگ جانا ہے چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی جانے مقام علی دا صدقے جاواں تواڈے 75 نمبر آئے نے تواڈے 75 نمبر آئے نے صرف ہی ہے اے تے بڑے تھوڑے نمبر نے تواڈے نمبر تے 4-500 ہونے چاہیے نے اللہ اللہ توجہ کرنا دراؤ خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا ٹیلا دیو شرابی کی جانے مقام علی دا بس وہابی ہی جانے مقام علی دا او صدقے جاواں ہون تسی چھا گئے ہو سیال کوٹیو اور لوگاں نو پتہ لگ گیا ہے کہ واقعی اہل حدیث لوگوں نے جڑے نبی پاک دی آل نال پیار کرتے نے نبی پاک دی اصحاب نال پیار کرتے نے کسے نو بخان واسطے نہیں کر دے کسے کڑو داد لین واسطے نہیں کر دے بلکہ ساڈی محبت آل بیت نال آل رسول نال حسنین کریمین دے نال پکی تے سچی محبت ہے اج بھی پیار کرنے ہاں کل بھی پیار کرنے ہاں پیار
کرتے آئے ہاں اور قیامت تک پیار کرتے رہاں گے، کہو انشاءاللہ۔ اللہ اکبر، اللہ گل مکن لگی۔ حضرات محترم توجہ کرنا دراؤ، سیدنا حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ، سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نماز عصر پڑھ کے نکلے نے مسجد دے وچوں باہر، سامنے جناب حسن کھیل رہے نے بچیاں دے اندر، آپ نے چک لیا اور چک کر کے زبان چو فرمایا بی ابی حسن، حسن میرا بابا تیرے تو قربان ہو جائے، حسن میرا بابا تیرے تو قربان ہو جائے۔ اللہ اکبر، اللہ پھر فرمایا شبہم بنبیین، اے علی اے جڑا تیرا بیٹا حسن نا اے دی شکل تیرے نال نہیں مل دی۔ اللہ تے حضرت علی مسکرا کے فرما دینے ابو بکر جی بیٹا میرا تے شکل کے نال مل دی گئے۔ فرمایا بیٹا تو آڈائے صورت محمد رسول اللہ نال مل دی گئے صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ انج ٹرے جا رہے نے، سامنے حضرت حسن آ رہے نے، حضرت بکر حضرت ابو ہریرہ کھڑی ہو گئے، حضرت حسن قریب آئے، آپ فرما دینے اے حسن آج میں ریکویسٹ کرنا چاہنا، ایک اپیل کرنا چاہنا۔ جی جی دسو کی اپیل کرنا چاہتے جے؟ فرمایا میرا دل کردا ہے میں تواڈے پیٹ دا بوسا لے لواں، محبت دی گل نا، میں تواڈے پیٹ دا بوسا لے لواں۔ حضرت حسن نے اجازت دیتی گئے، سیدنا حضرت ابو ہریرہ جناب حسن رضی اللہ تعالیٰ دے پیٹ تو بوسا لیندے نے، تے بوسا لے کے بعد اندر فرما دینے صلی جناب رائیت النبی صلی اللہ علیہ وسلم قبل بطنک، اے حسن میں اللہ دے پیغمبر نو ویکھیا نبی پاک بھی تواڈے پیٹ دا بوسا لیا کر دے سن، تے جدوں میں تانوں آندیاں ویکھیا یکدم میرے دل اندر خیال آیا، میں آکھیا اج میں حسن دے پیٹ دا بوسا لاں گا، محبت بھی پوری ہو جائے گی تے نبی پاک دی سنت بھی پوری ہو جائے گی۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اللہ کائنات دے لوگوں، حضرت ابو ہریرہ جدوں بھی حضرت حسن نوں آندیاں ویکھیا کردے سن، آکھیا کردے سن قد جا سیدی، میرا سید آ گیا، میرا چودھری تے نواب آ گیا۔ لوگ آکھیا ابو ہریرہ عمر اندر تسی زیادہ، تجربے اندر تسی زیادہ، مقام اندر تسی زیادہ، پھر انج کیوں کر دے جے، سید کیوں کہن دے جے؟ آپ نے فرمایا لوگو میں نو کیوں نہ سید آکھاں جنہوں دو جہانہ دے سردار نبی نے سید آکھی ہے۔ اللہ اکبر، پتہ لگا جناب دے حسن پیور سید، اصل سید، میرے پیغمبر نے جنہوں سید آکھی ہے اونے جناب دے حسن رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر 47 سال دی عمر پا کے حضرت امام حسن دنیا تو تشریف لے گئے نے۔ اللہ اکبر، اللہ نبی پاک علیہ السلام کو جڑیاں حدیثاں روایت کیتیاں نے، وہ اندر سب تو معروف روایت ہے جڑی صحیح البخاری اندر آندی ہے۔ حضرت حسن فرماندے نے نبی پاک نے مینوں ایک دعا سکھائی گئے، اقولہن بالوتری، میں اس دعا نو وتر وچ پڑھیا کرنا وا، وہ کیڑی دعا ہے؟ اللہم اہدنی فی من ہدیت، اے وہابیاں نو تے ہوندی ہے، وہابیاں نو تے ہوندی ہے، پکی ہوندی ہے۔ اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تولیت۔ اے پوری دعا حضرات محترم میں ماننا ہاں کہ وطران دی دوسری دعا بھی نبی پاک علیہ السلام تو ثابت پڑھی جا سکتی ہے، لیکن جناب حسن تو روایت کردہ اے دعا تانوں پڑھدے نظر آنگے تے اہل حدیث پڑھدے نظر آنگے۔ اے اس بات دی دلیل ہے کہ اہل حدیث نو اہل بیت نال بھی محبت ہے، اہل بیت دے عقیدے نال بھی محبت ہے۔ اللہ اللہ آخری گل سنو، گل مکائیے، اللہ اللہ
ویسے تے میں جدو آ رہا سا رستے جندر مینوں بڑے ساتھیاں بار بار اے جڑا نا ایک چیز دے بارے بار بار فون کیتے نے بار بار مینوں آکھیا تے میں ویسے تفصیل نہیں صرف او اشعار حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ والے جڑے آپ نے کربلا دے اندر کوفے والے نو مخاطب ہو کے پڑھے سن ویسے تے آپ نے تقریر کیتی سی لیکن کسے اردو دے شاعر نے او ساری تقریر دا لبے لباب نکال کے ان اردو دے اندر شعر بنائے نے میں او تواڈے سامنے پیش کر کے اجازت چاہنا حضرت حسین رضی اللہ تعالیٰ کوفے والے نے مخاطب ہوئے نے اور میدان کرب و بلا دے اندر 10 محرم الحرام دی صبح دا وقت ہے کی فرما دے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو نواس محمد بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں اور جو جھکتا تھا سر باپ رگاہ الہ میں وہی سر قلم ہو گیا کربلا میں بہشت بری میں مکان بن رہے ہیں بہشت بری میں مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میرے گھر تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن كأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا